الحمد لله الذي أبدأ الأفلاك والأرض والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم المرسلین وعلى آلك واصحابك يا خاتم النبيين حمد و ثنا تو بعد لائق عزت و احترام عزیز دوستوں اور بزرگوں شکر گزار ہاں اپنے محترم رانا محمد الیاس صاحب جنہاں دی محبتاں دی وجہ تو میں اور تسی سب مل بیٹھے ہیں دعا ہے کہ رب کریم جتنے بھی احباب اس محفل پاک وچ تشریف لے کے آئے نے اللہ کریم قدم قدم اتے اللہ تعداد نیکیاں عطا فرمائے اور رانا صاحب جس محبت دے نال خوبصورت بزم نو سجاندے نے اللہ رب العزت انہاں نو اجر کثیر عطا فرمائے لو جی تمہیدی جملے مکمل ہو گئے اگر چاہ تواڈی توجہ ہے وے جڑے اپنیاں گلاں پہ کردے ہو نا ادھر باہر ٹر جو تے جا کے چنگی طرح اپنیاں گلاں مکا کے تے پھر اندر آ جایا جے کیویں حوصلہ پیندا جے حضور دی گل چھڈ کے تے اپنیاں گلاں کرن تے بڑی مہربانی توجہ رکھو خالق کائنات نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا تحقیق البتہ اللہ نے مومنہ دے اتے احسان کیتا وے کہ انہاں وچ اپنا عظمت والا رسول بھیج دیتا وے میں دہرا دینا پچھلے حباب دی توجہ نہیں سی ہے اللہ تعالیٰ فرماتا وے کہ تحقیق البتہ اللہ تعالیٰ نے مومنہ اتے احسان کیتا وے کہ انہاں وچ اپنا عظمت والا رسول بھیج چھڑیا وے عظمت والا رسول بھیجیا وے ایک بات یاد رکھیو عظمت عزت وقار عظمت عزت وقار اے تینہ چیزاں دا مفہومی معنی جڑا نا وہ وزن ہونا کی معنی بے وزن ہونا پار ہونا عظمت دا مطلب بھی وزن ہونا ہے عزت دا مطلب بھی وزن ہونا بے وقار دا مطلب بھی وزن ہونا خدا دی خدائی دی قسم ہے اور مصطفیٰ دی مصطفائی دی قسم ہے اس روئے کائنات دے اتے میرے نبی دی عظمت جے کسے دی عظمت نہیں ہے گی حضور دی عزت جے کسے دی عزت نہیں ہے گی حضور دے وقار جے کسے دا وقار نہیں ہے گا حضور دے وزن جے کسے دا وزن نہیں ہے گا حضور دے پار جے کسے دا پار نہیں ہے گا اور دے اتے احادیث نبویہ بھی شاہد نے نبی کریم علیہ السلام نے ایک پیارے صحابی نے جنہ دا نام حضرت جندب ابن جنادہ سبق رضی اللہ تعالیٰ عنہ بہت سارے ایسے صحابہ نے کہ جنہ دیاں کنیتاں مشہور نے نام دا نہیں پتا ہے ایک عموماً نام لیا جاندہ ہے حضرت ابو ذر غفاری یہ جڑے حضرت ابو ذر غفاری نے نا انہ دا نام ہے حضرت جندب ابن جنادہ ایوی تقریری ہے سبحان اللہ آنکھو تسی ابو ذر پاک دا نام ہے جندب ابن جنادہ
اس طرح دیکھو نا ایک بڑا مشہور نام ہے ہونی میں نام لینا میں تے مومنہ دے چہرے تے مسکراہٹ آ جانی وے حضرت ابو بکر صدیق ابو بکر صدیق تو انہوں پتہ ہے انہوں دا نام کی وے عبداللہ بن عثمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو مدینہ شریف گئے تے حضور دے جڑے میزبان سن انہوں دا کنیت تسی سارے انہوں پتا وے حضرت ابو ایوب انصاری آپ دا نام پتا ہے مجمع جو کوئی 10 دے میں 100 روپیہ جیب کیوں دے دیا گا لو جی وڈا ہی نام جے وہ تسی آگو کہ 100 تے وڈا نہیں مولوی دی جیب چو 100 لبنا یہ بڑا وڈا ہی نام وہ وکری گل میں لے لواں گا باجو تواڈے کولو لیکن یاد رکھیو حضرت ابو ایوب انصاری دا نام ہے خالد بن زید رضی اللہ تعالی عنہ حضرت عویمر بن زید المعروف حضرت ابو دردہ آل سنت وچ سب تو زیادہ جنہ تو احادیث مروی نے انہاں دی کنیت بڑی مشہور ہے حضرت ابو ہریرہ آپ دا نام ہے عبد الرحمن بن صخر رضی اللہ تعالی عنہ اسی طرح حضرت جندب ابن جنادہ المعروف حضرت ابو ذر غفاری اور حضرت ابو ذر غفاری یہ بھی یاد رکھیو اے او حضور دے صحابی نے جنہاں نے چوتھے نمبر تے نبی پاک دا کلمہ پڑھیا سی کنویں نمبر تے چوتھے نمبر تے جنہاں حضور دا کلمہ پڑھیا سی آپ فرماندے نے ایک دن حضور دے کول بیٹھے نے پچھلی گل بھولے ہو نا میرے کو ٹائم تھوڑا وے گلاں بہتیاں نے گرامی قدر احباب حضور دی بارگاہ چ بیٹھے نے حضرت جندب ابن جنادہ المعروف حضرت ابو ذر عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا تانوں کدوں پتہ لگا سی تسی اللہ دے نبی ہو تانوں کدوں پتہ لگا سی تسی اللہ دے صحابی دے سوال دا مطلب حضور دی ظاہری نبوت دے اظہار تے وے اون جو انہاں نوں پتہ سی کہ حضور اودوں وی نبی سن جدوں زمانے تے شے ہی کوئی نہیں سی آئی ہے کیونکہ انہاں سنیا ہویا ہی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا من کان نبیم و آدم بین الماء والتین فرمایا اس ویلے آدم علیہ السلام مٹی تے پانی دے وچ سن جدوں اللہ کریم نے میرا نور بنا چھڑیا سی حضور جانتے سن صحابہ جانتے سن لیکن ظاہری نبوت دے بارے حضرت ابو ذر عرض کردے نے یا رسول اللہ تانوں کیویں پتہ لگا سی تسی اللہ دے نبی ہو تے نبی پاک نے اودے تے جو ارشاد فرمایا نا پہلی گل نہ بھولیو عظمت عزت وقار دا مطلب کی ہے پار ہونا وزن ہونا حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے اپنے صحابی نو سن فرماندے نے میں ایک دن نا عرب شریف دی ایک پہاڑی تو چڑھنا سپیا جدوں میں بالکل اودے اوتے چڑھ گیا نا تے حضرت ابو ذر نو میرے آقا فرماندے نے اے میرے غلام اس ویلے نا اس پہاڑی دے اوتے 2 فرشتے نمودار ہو گئے 2 فرشتے ظاہر ہو گئے ایک میرے سامنے کھلو گیا ایک ہوا وچ معلق ہو گیا جڑا فضا وچ معلق ہو گیا نا انہوں نہ کسی سیڑھی دی ضرورت سی نہ کسی پوڑی دی ضرورت سی نہ کسی سہارے دی ضرورت سی نہ کسی لینٹر دی ضرورت سی ہوا وچ فرشتہ کھڑا وے زمین والا فرشتہ آسمان والے فرشتے نو ویکھ کے پتہ کی آندا ہے آ ہوا کی آکھیا آ ہوا کی مطلب اے اوہی نہیں آ ہوا اے اوہی نے اے جملہ عموماً والا کتھے بولیا جاندا ہے جتھے بندے نے نہ سنیا ہوئے ویکھیا نہ ہوئے مثلا اج محفل شریف دے وچ بہت سارے ایسے بھی بندے آئے ہون گے کہ جنہاں نے رانا الیاس صاحب دا نام سنیا ویکھ دے اج ہونے نے پے او محفل چا کے اشارہ کر کے آندے ہونے نے آ ہوا اے اوہی نے پتہ لگ گیا جی میں کی کہن دیا فرشتے دا اے گل کرنا حضور نو دیکھ کے آ ہوا اس بات دی دلیل ہے فرشتے عرشاں تے بھی میرے نبی دے چرچے سن کے زمین اتے آئے ہوئے ایک اے بھی مطلب ہو سکتا ہے فرشتے نے فرشتے نو پوچھیا ہوئے گا جنہ اتے اللہ درود بھیجدا ہے فرشتے درود پڑھ دینے تے مومناں نو پڑھنے دا حکم ہے آ ہوا اے اوہی نے دوسرا مطلب وہ جنہاں نو معراج دی راتی عرش بریں تے بلایا جانا وے جنہاں نو دیدار کرایا جانا وے آ ہوا اے اوہی نے جنہاں دے غلاماں نے مظفر پور دی دھرتی تے بہ کے سونے دا میلاد سجانا وے او جس سونے دا میلاد سجانا وے آ ہوا اے اوہی نے او دوسرا فرشتہ دا نام ہاں اے اوہی نے اچھا فضا والا فرشتہ تے زمین والے فرشتے نو آندا ہے اچھا تو نہ انہاں دا وزن کر
کی کر حضور فرماتے ہیں اچانک ساڑھے سامنے ایک ترکڑی ظاہر ہو گئی, ترازو ظاہر ہو گیا, میزان ظاہر ہو گیا. حضور فرماتے ہیں ایک پلڑے چ مینوں بٹھایا گیا وے, ایک پلڑے چ ایک بندے نوں بٹھایا گیا وے. فرماتے ہیں فوزنتہ, وزن میرا زیادہ سی. وہ فرشتہ کہنے لگا اچھا ایک نوں لا تے 10 بندیاں نوں بٹھا. وہ 10 بندیاں نوں بٹھایا. حضور فرماتے ہیں 10 بندے اتے, وزن میرا زیادہ سی. 10 نوں لا 100 بندہ بٹھا, 100 بندہ بٹھایا گیا. حضور فرماتے ہیں وزن میرا زیادہ سی. فرماتے ہیں 100 بندہ بھی لا, انہاں دی جگہ 1000 بندہ بٹھا. جدوں 1000 بندہ بٹھایا گیا نا تے حضور فرماتے ہیں جدوں 1000 بندہ بٹھایا گیا تے دوسرے پلڑے چ مینوں بٹھایا گیا نا تو بالکل سیت سر بڑی سپیڈ سے وہ 1000 بندے والا پلہ اتنے ٹر گیا. مثلاً وہ پہلے تکڑیاں ویکھیاں جڑے ہاتھ چ پھڑی دی, ایک چ سٹاکی دا وٹا تے دوسرے 5 کلو دا رکھو تے کیڑی سپیڈ سے اتنے جاندا ہے. حضور فرماتے ہیں ایڈی سپیڈ سے اتنے گئے مینوں لگا میرے تے ڈگن لگے نے. فرماتے نے میں کلا ایک پاسے ہاں, 1000 بندہ ایک پاسے سی. وزن پھر بھی میرا زیادہ, عظمت پھر بھی میری زیادہ, عزت پھر بھی میرا زیادہ, اور وقار پھر بھی میرا زیادہ. حضور فرماتے نے وہ پلہ اتنے ہو گیا. زمین والا فرشتہ آندا ہے تے 1000 بندے تو بھی زیادہ انہاں دی عظمت وے, 1000 بندے تو بھی زیادہ انہاں دا وقار وے, 1000 بندے تو زیادہ انہاں دی عزت وے. آسمان والا فرشتہ آندا ہے ہن خوش ہے, ہن خوش ہے. ایک نال کیتا ہی انہاں دا وزن زیادہ, 10 نال کیتا ہی انہاں دا وزن زیادہ, 100 نال کیتا ہی انہاں دا وزن زیادہ, 1000 نال کیتا ہی انہاں دا وزن زیادہ. 14 طبق ایک پلڑے چ رکھ دے تے آمینہ دے لال نو ایک پلڑے چ رکھ دے, عظمت بھی حضور دی زیادہ, وقار بھی حضور دا زیادہ, عزت بھی حضور دی. حدیث شریف سنائی بے کو مائیا ٹولا نہیں اچھی سبحان اللہ یا کھول رہا. آقا ہمارا حضور فرماتے نے ایک پلڑے چ میں ہاں, ایک پلڑے چ تو 14 طبق بھی رکھے جامن, وزن پھر بھی میرا زیادہ ہوتا. آزم چشتی مرحوم بولیا تے آندا ایک پاسے محبوب خدا دا, ایک پاسے کل خدائی. او ایڈی شان تے ایڈی عظمت او کسے ہور نبی نہ پائی. او سارے نبیاں او نالو اچا تے ایڈا اچا نہ کائی. آزم اونوں کون کٹاوے او جدی رب کرے وڈیائی. آزم اونوں کون کٹاوے او جدی رب کرے وڈیائی. عظمت والا رسول بھیج چھڑیا کنہ وچ مومنہ وچ. اللہ فرماتا ہے عظمت والا رسول. وہی ہے جملہ بھی سبحان اللہ اللہ جے, اس تو زیادہ کیڑے جملے تے سبحان اللہ کہہ رہی ہے. سنیو تہاڈا بھی ایک اپنا ہی معیار ہے 1400 سال تو اے تسی بڑے پرانے ہو, معیار تہاڈا بھی اپنا ہی. بولن تے آؤ تے ٹولاں تے پے بول دیو, نہ بولو تے قرآن تے بھی کوئی نہیں بول دے. اللہ تہاڈا ذوق سلامت رکھے, پر توجہ بھی اللہ تہاڈی میرے والی پھیلا رکھے. رانا صاحب ناراض نہیں ہو, اللہ تعالیٰ تانوں خوش رکھے, برکت دے. گرامی قدر احباب, عظمت والا رسول اور اپنے ماں باپ دے گھر جا کے ہاتھ بھی چومیا کرو, متھا بھی چومیا کرو. تے جدو دعا کر دیو نا تے اللہ دی بارگاہ وچ شکر بھی کریا کرو, مولا تو مسلمان بھی بنایا تے سنی بھی بنایا ہے, تے سنی بنا کے بے ادب نہیں بنایا, احمد رضا دا نوکر بنایا ہویا ہے. او دی وجہ میں دسنا وا. ایک پارٹی بڑی مسجداں چ جاندی ہے, لوگاں نو اللہ دے نیڑے تے بڑا کھڑدی ہے. انہاں کول نا ایک کتاب ہوندی ہے, کدی انہاں کولوں کتاب لیو, انہاں نو آکھو تہاڈے کول تقویۃ الایمان ہے وے, وہ آکھن گے نا ہے, او کدی او دا مطالعہ بھی کرو. او دے وچ انہاں لکھیا ہویا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نا اللہ تعالیٰ نے معاذ اللہ ایلچی بنا کے
پیغام رساں پیغام دین والا معاذ اللہ ڈاکیا بنا کے بھیجیا وے اے لوکاں دے عقیدے نے کیوں آندے نے نبی پاک ڈاکیے بن کے آئے نے میرے امام آندے نے اللہ کریم نے محبوب نو شریعت دا مالک تے مختار بنا کے بھیجیا ہویا اور او دے اوتے صرف شعر نہیں میرے اعلیٰ حضرت نے لکھے مسند احمد ابن حنبل دی حدیث لے کے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے نا ایک بندہ آیا آکے عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جے میں ایمان قبول کرنا ہوئے تے کی کرنا پے گا سرکار فرمایا 5 نمازاں پڑھنیاں پینیاں کی کرنا پینا ہے 5 نمازاں اگوں یہ نے گل ہی نہیں سنی موڈے تے پرنا رکھ کے آندا نہیں جی وارے نہیں کھاندا ہے او ٹر پیا وہ اگے ٹر پیا نا اچھا تسی کدی منڈیوں بکرا لین جاؤ نا تے اونوں جا کے کوئی پا بکرا کنے دا وہ کہ 90,000 دا تے تسی ٹر پو نا جی وہ مالک ہویا نا مالک تے آواز مارے گا وہ کہے گا پا جی کھلو تے جاؤ میں 90 گیا تساں کیڑا دے چھڑیا کنے چ وارا کھاندا جے 17 چ کھاندا جے 50 چ کھاندا جے او مالک ہوئے گا تے پھر گل کرے گا تے جے کوئی بکرا اونوں پھڑا کے گیا ہوے بس پھڑی یار رسی پھڑ کے رکھی کوئی آئے تے انہوں 90,000 ریٹ دس دویں تے کوئی بندہ آ گیا کنے دا بکرا وہ آکے 90,000 دا او ٹر پے تے روکے گا نہیں وہ کہے گا بھائی مالک آکھے 90 نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جس لے بندہ آیا نا تے آ کہندا کی کرنا پے گا ایمان قبول کراں فرمایا 5 نمازاں پڑھنیاں پینیاں نے جے معاذ اللہ حضور صرف پیغام دینا تے جدوں بندہ اٹھ کے گیا نا حضور کدی نہ روک دے لیکن مسند احمد دی حدیث ہے جس لے بندہ اٹھیا تے ٹرن لگا نا حضور فرمایا گل تے سن جے میں 5 آکھیاں نے تینوں کنیاں وارا کھاندیاں نے تینوں کنیاں وارا کھاندیاں نے آندا جی ات نہیں 2 ہی وارا کھاندیاں جے 2 ہی وارا کھاندیاں جے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ادھر پڑھ میرا کلمہ پڑھ میرا کلمہ 2 ہی پڑھ لمی کلمہ پڑھ گرامی قدر باب جس نے کلمہ پڑھ لیا نا تے ظہر تے اثر پڑھنا آندا سی سوکھیاں نمازاں جاگدیاں ظہر تے اثر پڑھنا جانا ایک دن مغرب ٹائم بھی آ گیا حضور فرمایا تو تے 2 پڑھ نہیں لئیاں عرض کیتی حضور مزہ ہی بڑا آندا میں تیجی بھی پڑھنا آ گیا وہ ایک دن عشاء ٹائم آ گیا حضور فرمایا عشاء ٹائم بھی آ گیا حضور مزہ بڑا آندا وے فرمایا چل اللہ تینوں صبح اٹھن دی بھی توفیق دے دے انہیں پوریاں 5 پڑھ دیاں شروع کر دیتیاں پتہ لگا میرے آقا ایلچی تے ڈاکیے بن کے نہیں آئے میرے آقا اللہ دی شریعت دے مالک تے مختار بن کے آئے ہوئے ہیں گرامی قدر احباب میرے کول وقت تھوڑا میں اپنا موضوع باقاعدگی دے نال شروع کرنا عظمت والا رسول کی موضوع ہے اج سارے پیچھو تک کہہ دیو کیڑا موضوع ہے ساڈا نبی کون وے عظمت والا رسول اور او جنہاں دا میلاد صرف اسی نہیں کرتے رہے خدا دی قسم پہلے سب تو میرے اللہ نے نبی پاک دا میلاد کیتا وے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ اللہ نے نبیوں نو آکھیا نبیو وعدہ کر دیو میرے نال یا اللہ کس چیز دا فرمایا میں تانوں کتاباں دیاں گا حکمتاں دیاں گا معجزات دیاں گا امتاں دیاں گا کلمے دیاں گا سب کچھ دیاں گا یا اللہ وعدہ کس چیز دا فرمایا تسی کلمے لے کے کتاباں لے کے اپنی امت وچ ہوو امت تہاڈی کلمہ پڑھ دی ہوے آلے دوالے بیٹھے ہون اس دوران ثم جاءکم رسول مصدق لما معکم میرا رسول تہاڈے وچ آ جاوے اپنے کلمے چھڈ دیا جے میرے نبی دے کلمے پڑھنے شروع کر دیا جے یا اللہ کراں گے فرمایا جا پھر آدم تیرے سر دے تے نبوت دا تاج پا چھڑیا وے جا شیش تیرے سر تے بھی نبوت دا تاج پہنا چھڑیا وے اللہ کریم نے نبیاں کول وعدہ لے کے مصطفیٰ دی عزت و عظمت تے وقار دا اور 4 عرش برین دی اوتے اس کائنات دے بنن تو پہلے ہی فرما چھڑیا وے اگلی گل سنو سارے نبیاں نے اللہ دی قسم سارے نبیاں نے حضور دے آن تو پہلا میرے نبی دا ذکر کیتا ہے نویاں محفلاں نہیں سجدیاں پیاں حضور دے ذکر دیاں یہ بڑیاں پرانیاں سجدیاں نے پیاں ساڈے تواڈے ساریاں دے سانجے ابا جی حضرت سیدنا آدم علیہ نبینا علیہ الصلوۃ والتسلیم ایک دن اپنے بیٹے حضرت شیش نو کول بٹھا کے کہندے نے پتر کچھ دعاواں انج دیاں ہوندیاں نے جڑیاں دل کردا اللہ قبول کر لوے تواڈیاں وی ہون گیاں نشانیاں ہے نا حضور دی محفل چ آئے دعاواں دل چ لے کے آیا کرو پتہ نہیں کیڑا ٹائم قبولیت والا ہوندا ہے اور کیڑا ٹائم قبولیت والا ہوندا ہے فرمایا بیٹا کچھ دعاواں انج دی ہوندیاں نے جڑا دل کردا قبول ہو جاوے جی بابا فرمایا بیٹا جے دل کرے نا دعا قبول کرانی ہاں بابا فرمایا پھر دعا وچ نا محمد عربی دا واسطہ پایا کر
محمد عربی دا عرض کی بابا جی محمد کون نے؟ صلی اللہ ایک کون نے؟ سیدنا آدم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے شیش نو کہن لگے او پترا جس لے رب کریم نے مینوں قدرتی ہتھاں نال بنا کے میرے اندر روح پھونکی سی، اللہ کریم نے جس لے میرے اندر روح پھونکی سی میں اکھاں کھول کے ویکھیا وے جنت دے 8 دروازیاں دے اوتے یا خدا دا نام لکھیا ہویا وے یا مصطفیٰ دا نام لکھیا ہے۔ رب کریم نے جدوں مینوں جنت دے وچ داخل کیتا میں فرشتیاں دیاں پیشانیاں اتے ویکھیا یا خدا دا نام لکھیا وے یا مصطفیٰ دا نام لکھیا وے، میں جنت دے درختاں نو ویکھیا یا خدا دا نام لکھیا یا مصطفیٰ دا نام لکھیا وے، درختاں دے ہر پتے دے اتے یا خدا دا نام لکھیا یا مصطفیٰ دا نام لکھیا وے، حوراں دیاں پیشانیاں دے اتے یا خدا دا نام لکھیا وے یا مصطفیٰ دا نام لکھیا وے۔ جدوں میں زمین اتے آیا ماں میں جگہ جگہ تے روندا رہیا ماں، زمین دا گاس نکل کے میرے حق چ دعاواں کرن لگ پیا، جس ویلے میری توبہ قبول نہیں سی پئی ہوندی ہے۔ اچانک ایک دن میں رب دی بارگاہ چ ہاتھ اٹھائے نے عرض کیتی یا اللہ میری توبہ قبول کر لے، تینوں مصطفیٰ دا واسطہ، تینوں مصطفیٰ دا واسطہ اللہ سونیا میری توبہ نو قبول فرما لے۔ بیٹا شیس ہجے منہ تے ہاتھ نہیں سی پھیرے ہیں میرا رب میرے تو راضی ہو گیا، رب راضی ہو گیا۔ جزاک اللہ جزاک اللہ تسی نعرے بڑی مہربانی، میرے کو ٹائم تھوڑا ہے زندہ اصحاب او تساں سو لے لیا ہن بس کرو، بڑی مہربانی اللہ جزا دے تانوں۔ گرامی قدر با توجہ رکھو، بہت شکریہ، اللہ کریم برکت دے۔ حضرات محترم آدم علیہ السلام شیس پاک نو یہ وصیت پہ کر دینے، اوکھے ویلے حضور دا نام لے لیا۔ بابا فرید الدین مسعود اے تو میں تحفہ دین لگا، بابا صاحب فرماندے نے جس گھر چ سکون نہ ہوئے، لڑائی ہوئے، میاں بیوی دی صلح نہ ہوئے، ہر گھر دا مسئلہ ہے۔ فرمایا 50 باری سچے دل دے نال اولا ہر درود پڑھ کے یا محمد کریا کرو، اللہ دیاں رحمتاں برکتاں نازل ہونیاں شروع ہو جاویں۔ جانن والے جان گئے نے رب وے میم دے اولے، میم دا پردہ اوڑ کے اڑیو مٹھیاں بولیاں بولے، چلو چلیے او دا در ملیے، کچھ منگ لئیے رب دے یار کولو جدا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ گرامی قدر باب آدم علیہ السلام نے شیس پاک نال ساڈے آقا دا ذکر کیتا، گویا کھیاوے گا آنے والا ہے اللہ کا پیارا نبی، آنے والا ہے اللہ کا، جڑے بول سکتے ہو نبی پاک دے نا دے اتے ذرا سجا ہاتھ بلند کر کے آکھو آنے والا ہے اللہ کا پیارا نبی، بے سہاروں کا ہے وہ سہارا نبی، ہوگا عرش بری کا دلارا نبی، آنے والا ہے اللہ کا پیار۔ آدم علیہ السلام نے بیٹے شیش نال ذکر کیتا، زمانہ بدلیا، زمانہ آ گیا حضرت ابراہیم علیہ السلام دا۔ حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام نے نا کعبۃ اللہ دی تعمیر کیتی، کعبہ شریف نو بنایا۔ کعبہ شریف جدو بن گیا نا حضرت ابراہیم علیہ السلام نا کعبے دے سامنے کھڑے ہو گئے، انج ہاتھ اٹھا کے عرض کیتی ربنا وبعث فیہم رسول، یا اللہ اپنا عظمت والا رسول ساڈے وچ بھیج دے۔ سیدنا اسماعیل علیہ السلام آپ دے بیٹے عرض کردے نے بابا تسی اللہ دے نبی ہو، میں اللہ دا رسول ہاں، کس رسول دے آن دیاں گلاں پہ کردے ہو، کدے آن دا انتظار پہ کردے ہو؟ فرمایا بیٹا اسماعیل یاد رکھیں اے جڑا نور تیری پیشانی چ چمکدا نہ پیا، اے پہلا میری پیشانی چ چمکدا پیا سی، اے وہی نور والا آن والا عظمت والا رسول کہ جڑا میری پیشانی چ سی تے اللہ کریم نے مینوں نمرود دی اگ کولوں محفوظ رکھیا سی۔ میں اس رسول دے آن دیاں دعاواں پیا کرنا وا،
جدا نور تیری پیشانی دی ہوئے ہون دی وجہ تو تیری گردن تے چھری نہیں سی چلی ہے گویا ابراہیم علیہ السلام بھی ساڑھے نبی دا ذکر پہ کر دینے آنے والا ہے اللہ کا بے سہاروں کا ہوگا سہارا نبی ہوگا عرش بری کا دلارا نبی آنے والا ہے اللہ کا پیارا ابراہیم پاک دا زمانہ گزریا زمانہ آگے حضرت داؤد علیہ السلام تے حضرت سلیمان علیہ السلام دا اللہ نے سارے نبیوں نے مختلف معجزے دیتے نے حضرت داؤد علیہ السلام نے اللہ کریم نے مٹھی آواز دا خوبصورت تے اچھے لہجے دا معجزہ عطا فرمایا سی تسی علماء کو سن دے رہے ہو نا جدو حضرت داؤد علیہ السلام دے ہوتے نازل ہونے والی کتاب زبور جدو آپ تلاوت کر دے سن نا پرندے رک رک کے آپ دی تلاوت سن دے سن پرندے رک رک کے تلاوت سب سنتے ہیں زمین چومن لگ پیندی سی حضرت سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام ایک دن زبور دی تلاوت پہ کر دینے آپ دا بیٹا حضرت سلیمان علیہ السلام قریب کھڑے نے عرض کر دینے بابا جی جدو تسی زبور دی تلاوت کر دے ہو بابا ہر پاسے بڑا سرور ہو جاندہ وے نور و نور ہو جاندہ وے بابا اٹھ دے پرندے رک رک کے تواڈی تلاوت سن دینے حضرت داؤد علیہ السلام اپنے بیٹے نو سینے نال لا کے آندے نے بیٹا سلیمان یاد رکھی اللہ کریم نے داؤد نو آواز خوبصورت معجزہ عطا فرمایا وے بیٹا سلیمان او میں تے بڑا میٹھا بولنا وا میرا لہجہ تے بڑا میٹھا وے لیکن یاد رکھی آنے والا ہے اللہ کا پیارا نبی او میرے پترا جدو میں بولنا وا اے پرندے رک رک کے میری تلاوت سن دینے جدو آخری نبی نے قرآن پڑھنا وے میرے واری پرندے رک رک کے سن دینے او دے واری آسمان دے فرشتیاں نے رک رک کے قرآن سننا کافران نے رک رک کے دا قرآن سننا وے بیٹا یاد رکھی میں تے بڑا مٹھا بولنا ماں لیکن آخر و زمان پیغمبر محمد عربی جدو قرآن پڑھن گے زمین دی ہر چیز انہاں دا قرآن محبت نال سنے گی نالے اللہ کریم نے انہاں نو عظمتاں تے شاناں عطا فرمائیاں ہون گیاں جدو حسین دا نانا لب کھولے گا او دے منہ وچوں رب بولے گا او دے منہ وچوں ہم کلام میرا اللہ ہوے گا او دے رتبے نہ کوئی تولے او کیڑا او دی ریس کرے جتے منہ وچوں رب بولے ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا فرمایا محبوبہ جسے لے اپنے بیٹے داؤد نے فرمایا جسے لے کملی والا لب کھولے گا نا منہ وچوں رب بولے گا زمانہ گزریا زمانہ آ گیا وقت تھوڑا بھی میں مختصر کرنا حضرت ذوالقرنین دا وقت آ گیا انہاں قید ہو گئے بخت نصر بادشاہ بڑا ظالم سی توجہ ہے میری طرف بخت نصر بادشاہ دے دور وچ حضرت ذوالقرنین قید ہو گئے جیل وچ گئے بخت نصر ایک دن ستا ہے تے انہوں خواب آئی تے بڑی ڈراؤنی جی خواب اٹھ کے بہ گیا رولا پا چڑھیا او بلاؤ سارے مولویاں نو درباری مولوی سارے کٹھے ہو گئے درباری مولوی آکھیا بادشاہ سلامت کی گل ہے آندا بڑا ڈراؤنا خواب آیا جلدی دی تعبیر دسو انہاں کہا چلو خواب دسو آندا میں تے خواب بھی بھول گیا ہوں میں نے تے خواب بھی بھول گئی وے وہ آکھن لگے تے پھر اسی کی کر سکنے آندا نہیں خواب بھی دسو تعبیر بھی دسو وہ آندے نے ایک ہی ڈرامہ ہے خواب تو دس تعبیر اسی دس دنے توجہ تہاڈی میرے ال کوئی نہیں ہے انہاں نو پانی نہ پلاؤ اگے ٹھنڈے ہوئے بیٹھے جائے اس تو بعد حضرت علامہ مولانا نواز چشتی صاحب نے پڑھنا ہے تہاڈی سبحان اللہ اونچی آنی چاہیے سجنوں بخت نصر نو خواب آیا ڈر کے اٹھیا مولویاں نو اکٹھا کر کے کہنے لگا مینوں خواب آئی ہے میں ڈر گیا انہاں کہا خواب دس تعبیر دسنے وہ آندا خواب میں بھول گیا وا خواب بھی دسو تعبیر بھی دسو وہ کہنے لگے بادشاہ سلامت انج نہیں ہوندا خواب تساں دسنا وے تعبیر اساں دسنی وے وہ کہنے لگا نہیں بھائی بچپن تو لے کے ہون تک میں تانوں جوان کیتا وے تانوں پالیا تہاڈی بچیاں نو پالنا تہاڈی بیوی نو پالنا پیا تانوں گھر بنا کے دتے ہوئے نے تے تسی اج میرے تے اوکھا ویلا بنیا تے متھے تے اکھاں رکھ لئیاں نے ایک ہی گل ہوئی خواب بھی دسو تعبیر بھی دسو کہنے لگے بادشاہ سلامت سانوں نہیں پتا
انہیں سپاہیاں نو آکھیا سارے مولویاں نو نا جیلے سٹو، انہاں نو جیل چ سٹو نے، انہاں نو اج اوکھا ویلا بنیا، خواب نہیں دس سکدے، تعبیر نہیں دس سکدے، جیل چ سٹو، 10 دن دا ٹائم جے، خواب بھی دسو تعبیر بھی دسو، نہیں تے توڑا لا ہڑنیاں نے۔ انہاں چوک کے نہ اندر سوڑ دیتے، پتہ لگا کدی کدی سرکاری مولوی بھی پھس جاندے نے، لہذا سرکاری مولوی بن کے نہیں، سرکار دا مولوی بن کے رہنا چاہیے۔ وہ اندر جس لئے انہوں نے ڈکیا نا تو اندر بیٹھے ہوئے نے کہ حضرت ذوالقرنین بھی اسے جیل چ، اللہ دے پیارے نبی اس جیل چ نے۔ آپ نے فرمایا ہو تسی تے سرکاری مولوی نہیں؟ وہ کہنے لگے ہاں، تے ایتھے کیوں آئے ہو؟ وہ کہنے لگے ساڈے بادشاہ دا دماغ خراب ہویا۔ اکھے کی ہویا؟ اکھے انہوں خواب آئی ہے تے ڈر کے اٹھیا ہے، خواب بھی بھول گیا تے ہانوں آندا ہے خواب بھی دسو تعبیر بھی دسو، ہانوں خواب دس دی تعبیر دس دنے آ، تے اگوں سانو تڑیاں لاندا ہے، آندا جے خواب نہ دسی تسی تعبیر نہ دسی تے تاڑے سر لا دینے نے، پھس گئی جان شکنجے اندر، تے جوں ویلنے دے وچ گنا تے روح نو کو اج رو محمد اج روے تا منا، دسو اسی کی کریے کیڑے پاسے جائیے؟ ساڈے نکے نکے بچے نے، ذوالقرنین مسکرا کے آندے نے مینوں اودے کول لے جاؤ، مینوں خواب بھی دس دینا وا، اودی تعبیر بھی دس دینا، منو لے جاؤ دے کولے۔ انہاں کہا بسم اللہ آ جاؤ، جس لئے نکلنے لگے نا تو مولوی کہنے لگے حضرت صاحب تانوں واقعی پتہ ہے نا؟ آپ نے فرمایا مینوں لے کے تے جاؤ ایک کریو دے کول۔ جس لئے دے دربار چ گئے نا تے تحت دے اوتے بیٹھا ہوئے، حضرت ذوالقرنین قریب جا کے کہنے لگے ہاں بھی بادشاہ تینوں خواب آئی ہے تے تو بھولے؟ آندا جی۔ فرمایا تو وے سوالی، تے سوال تحت تے بیٹھ کے نہیں کریدا، سامنے کھلو کے کریدا ہے۔ آندا جی کوئی مسئلہ نہیں، میں سامنے آ جانا، تسی تحت تے آ جاؤ۔ اللہ دے نبی ذوالقرنین تحت تے بیٹھے لاتے لات رکھ کے کہنے لگے ہاں کی سوال ہی؟ کہنے لگا خواب آئیے بھول گیا میں، خواب بھی دسو تعبیر بھی دسو۔ ذوالقرنین کہنے لگے تینوں خواب پتہ کی آیا ہے؟ توجہ رکھیو صاحب کیسے کرنے ہو یار، خل تشریف رکھو، بڑی مہربانی جزاک اللہ۔ کی خواب تے کی تعبیر ہے؟ حضرت ذوالقرنین کہنے لگے تینوں خواب اے آئی وے تو ایک بت ویکھیا ہے، بت ویکھیا جدا تھلڑا تھڑ چاندی دے اتلا تھڑ سونے دے، او دا ایک ہاتھ زمرد دے دوسرا یاقوت دے، او دے پیر زمین دے اتے نے سر اسمان نو لگدا پیا وے، او دا ایک ہاتھ مشرق چے دوسرا مغرب چے۔ ای خواب آئے اینا کھنڈی دیرے تے حقا بکا رہ گیا۔ فرمایا پھر آسمان دی اتو ایک نور آکے او دے سر چے وجہ، او سارا بت چکنا چور ہو گیا وے۔ یہی خواب آیا ہے، زمین تے ڈگ پیا، او سجنا نے ہوش کرائی کی ہوئی؟ آندا حیران خواب مینوں آیا، انہاں نوں کنج پتہ لگ گیا؟ خواب مینوں آیا، انہاں نوں کنج پتہ لگ گیا؟ کہنے لگا جی بالکل ایک ہی خواب ہے۔ ہاتھ جوڑ کے کہنے لگا ہے اللہ دے پیارے خواب تے دس دیتا یہ دی تعبیر کی وے؟ اللہ دے پیارے نبی ذوالقرنین مسکرا کے کہنے لگے دی خواب ہے وے آنے والا ہے اللہ کا پیارا نبی آنے والا ہے۔ ذوالقرنین مسکرا کے کہنے لگے جیڑا تو بت ویکھیا وے اتو سونے دا وے تھلو چاندی دا وے، ایک ہاتھ دا زمرد ہے دوسرا یاقوت ہے، سر سمان نو پیا لگدا وے، پیر نو زمین پہ لگ زمین نو پیر لگدے پے نے، ایک ہاتھ مشرق اندر ہے دوسرا مغرب اندر ہے۔ اے آخری زمانے دی تینو خبر دتی گئی وے جدو ہر پاسے بت پرستی ہو جانی وے، کسے نے چن دی پوجا کرنی وے، کسے سورج دی پوجا کرنی وے، کسے بتاں نو پوجنا وے، کسے درختاں نو پوجنا وے، جدو ہر سے بت پرستی ہو جانی وے اس ویلے آسمان تو ایک نور آنا وے، قد جاءکم من اللہ نور، آسمان تو ایک نور آنا وے، انہیں آکے او دے سر چ وجنا وے، بت پرستی مک جانی وے، جدو اس نور والے نے آنا وے، زمانے وچ ہر پاسے لوگاں نے رب نو سجدے کرن لگ پینا۔ گویا حضرت ذوالقرنین بخت نصر دے دربار چ کھلو کے پہ آندے نے آنے والا ہے اللہ کا پیار۔ حضرت محترم حضرت موسیٰ دا زمانہ آ گیا، میں بس ٹچ پیا کرنا وا، موسیٰ علیہ السلام دا زمانہ آ گیا۔ یار تسی اس چیز دا لطف تے ذرا لو اس جملے دا، تے جنوں اس جملے دا لطف نہ آیا او دی جو لطف نام دی چیز ہی کوئی نہیں۔ کدی چاس والی گل ہے،
زمانہ موسیٰ علیہ السلام دا ذکر ساڑھے نبی دا ہو رہا ہے، زمانہ ابراہیم علیہ السلام دا ذکر ساڑھے نبی دا ہو رہا ہے، قوم موسیٰ علیہ السلام دیے ذکر ساڑھے نبی دا ہو رہا ہے۔ اللہ دے پیارے نبی حضرت موسیٰ علیہ السلام نو قوم آ کے کہنے لگی یا نبی اللہ، شانہ والے نبی ہوندے نے جنہاں اُتے کتاباں نازل ہوندیاں نے، تواڈے اُتے تے کتاب ہی کوئی نہیں نازل ہوئی۔ اللہ دے نبی چل دے کوہ طور تے گئے نے، عرض کیتی مولا امت نو عجیب بخار چڑھ گیا وے، امتاں دی عظمت والے نبی ہوندے نے جنہاں اُتے کتاباں نازل ہوندیاں نے، مولا میرے اُتے تے کتاب ہی نازل کوئی نہیں ہوئی۔ اللہ کریم نے اسی ویلے جبریل نو پھٹے چکا کے زمین تے بھیجیا جنہاں تے توریت لکھی ہوئی وے۔ حضرت جبریل امین توریت نو لے کے حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ چائے نے، اللہ دے نبی رب نے کتاب نازل کر دیتی وے۔ حضرت موسیٰ علیہ السلام پھٹیاں نو گلے نہ لایا وے، اپنی قوم وچ جا کے آندے نے مبارک ہووے اللہ نے کتاب نازل فرما چھڈی۔ مبارک ہووے بھئی ہن خوش ہو، اللہ تعالیٰ نے توریت نازل کر دیتی جے۔ حضرت موسیٰ انہاں چ توریت دی تلاوت پہ کردے نے، پہلا پھٹا پڑھ کے پھٹیاں تے لکھی آئی سی عبرانی زبان اندر، توریت پھٹیاں تے لکھی آئی سی عبرانی زبان اندر۔ اللہ دے نبی تلاوت کر کے دوسرا پھٹا تیسرا، اچانک نا میرے نبی دا نا آ گیا، سرکار دا نا آ گیا۔ اور اللہ دی قسم توریت اندر صرف نبی پاک دا ذکر نہیں، تہاڈا بھی ذکر ہے جی۔ حدیث بڑی لمبی ہے، میں نہیں، حضرت کعب الاخبار فرماندے نے ایک عیسائی پادری، ایک یہودی پادری دے سامنے کھڑے ہو گئے نا، حضرت کعب الاخبار فرمان لگے اوے تینو اللہ دی قسم ہی تے تینو حضرت موسیٰ دی قسم ہی تے تینو توریت دی قسم ہی سچی دس تو توریت وچ ساڈے نبی دا نام نہیں پڑھیا ہے گا، نہیں پڑھیا ہے؟ وہ کہنے لگا ہاں مینوں موسیٰ علیہ السلام دی قسم ہے میں کئی مرتبہ توریت دے وچ تواڈے نبی دا نام پڑھیا وے اور عزت والا نام پڑھیا ہے۔ سرکار دا نا آیا نا تے حضرت موسیٰ پاک نے پڑھیا۔ اج 1400 سال جے میرے جے گندا ترین بندہ ممبر تے بیٹھ کے حضور دا نا لوے تے تواڈے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے تے جدوں اللہ دا کلیم حضور دا نا لیندا ہوئے گا۔ موسیٰ پاک نے جس لے نا پڑھیا نا تے قوم کہنے لگی یا نبی اللہ اے محمد کون نے صلی اللہ اے کون نے؟ تے حضرت موسیٰ پاک مسکرا کے کہنے لگے اوے سنیو اے جملہ ساری محفل تو بڑا جملہ جے۔ موسیٰ علیہ السلام کہنے لگے اوے اپنی امت نو کہنے لگے اے میری امت اے بنی اسرائیل والیو اے محمد پتہ کون جے صلی اللہ پتہ کون نے؟ کہ کون ہے؟ فرمایا اگر میرے زمانے چ آ جاون نا میں نبی بننا پسند نہیں کراں گا، انہاں دا امتی بننا پسند کراں گا۔ میں نبی بننا پسند نہیں کروں گا، انہاں دا امتی بننا۔ حضرت موسیٰ دا زمانہ گیا، آخری زمانہ حضرت عیسیٰ علیہ السلام دا آ گیا۔ عیسیٰ علیہ السلام اپنی قوم وچ بیٹھے نے، ایک مائی چلدی آ گئی، آ کے کہنے لگی یا نبی اللہ تانوں بڑے شاناں تے عظمتاں تے عزتاں عطا فرمائیاں نے۔ آخر کی ہوئی؟ آخر تسی پھوک مار دیو تے کوڑیاں دا کوڑ دور ہو جاندا وے، پھوک مار دیو تے انیاں نوں اکھاں لب جاندیاں نے، پھوک مار دیو کم باذن اللہ کہندے تے مردے اٹھ کے بیٹھ جاندے نے۔ یا نبی اللہ اللہ نے تانوں بڑیاں عزتاں تے عظمتاں تے شاناں عطا فرمائیاں نے۔ یا نبی اللہ تواڈے جے نبی تے اس دنیا تے آنے ہی کوئی نہیں ہے۔ حضرت عیسیٰ مائی نو تابا مار کے اندر نہیں مائی چپ کر جا، تینوں نہیں پتا میرے بعد کون آن والا ہے، تینوں نہیں پتا میرے بعد کون آن والا وے۔ مائی ہاتھ بن کے اندی حضور کون آن والا ہے؟ فرمایا آنے والا ہے اللہ کا پیارا نبی۔ تینوں نہیں پتا او میرے بعد او آن والا وے، او جنہیں زمین دے اتے قدم رکھنا وے۔ اللہ فرمانا لا اقسم بہذا البلد، جنہیں زلفاں وچ کنگا پھیرنے تے اللہ نے فرمانا واللیل اذا یغشا، جنہیں چہرے اتے ہاتھ پھیرنے اللہ فرمانا والضحا واللیل اذا سجا، جدو سینے اتے بٹن بند کرنے نے اللہ نے فرمانے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک، جدو انہیں مدینے شریف جانا وے اللہ فرمانے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، جدو وہ مدینے دیا گلیاں میں ٹرے گا اللہ فرمائے گا یا ایوہ النبی انا
ارسلناک شاہدا و مبشرا و نذیرا. نہیں پتا یو اڈیاں شانہ والا آن والا وے او جدو زمین اتے آوے گا رب فرمائے گا کل پہ فضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. جدو عرشاں وال جاوے گا اللہ فرمائے گا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام. حضرت موسیٰ اپنی حضرت عیسیٰ علیہ السلام اپنے قوم وچ کھلو کے اس مائی نو پہ آندے نے نہیں مائی تینوں نہیں پتا جڑا میرے بعد آن والا وے وہ ایڈیاں شانہ والا نبی ہوئے گا. میں نبی بن کے آیا وا او امام الانبیاء بن کے آوے گا ختم نبوت دا تاجدار بن کے آوے گا وہ عظمتاں تے عزتاں دا تاج پہن پہن کے دنیا تے آوے گا وہ ایڈیاں شانہ والا نبی وے. میں عیسیٰ نو اگر کملی والے دے نہ لین دے تسمے بنن دا موقع مل جاوے میں نبیاں چ کھلو کے آکھاں گا میں اللہ دا وڈا نبی ہاں. میں اللہ دا وڈا نبی ہاں. اللہ کریم میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ شرف قبولیت نال نواز کے بروز حشر سانو سب نو حضور دی شفاعت دے نال مالا مال فرمائے. بڑی محبت دے نال تشریف رکھو حضرت علامہ مولانا میاں نواز چشتی صاحب انشاءاللہ اپنی حاضری پیش کر دینے. میں معذرت وچانا وا سینئر نے تشریف فرما ہم. اللہ رب العزت سب دانا قبول. ماشاءاللہ سبحان اللہ. بڑے خوبصورت انداز کے ساتھ حضرت علامہ مولانا محمد انصر علی شمسی صاحب اپنے نورانی وجدانی خطاب سے ہمارے دلوں کو منور فرما رہے تھے. دعا کرتا ہوں اللہ پاک آواز میں سوز میں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے. اللہ پاک ان کا پڑھنا ہم سب کا سننا اپنی بلند والا بارگاہ میں قبول و منظور فرمائے. تشریف رکھیے انشاءاللہ شہر سیالکوٹ کی عظیم آواز یا علی ماشاءاللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری بلا تحیر. شہر سیالکوٹ کے عظیم ناتھاں بڑی مہربانی مہماناں نو رستہ دیو انہاں نو جان دیو تو باقی احباب محفل وال توجہ رکھو. جتھے جگہ مل دی اتھے بیٹھ جاؤ. مہربانی فرماؤ جتھے جگہ مل دی ہے اتھے بیٹھ جاؤ. شہر سیالکوٹ کے عظیم سنہاں میری مراد عزت مآب میاں محمد نواز چشتی صاحب سے ہے کہ وہ آئیں اور آقا کریم کی بارگاہ میں ہدیہ انعام پیش کریں. نعروں کی گونج میں استقبال کرنا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت. جڑا خلائے وچ جی ماشاءاللہ تھوڑا جا گئے ہو مہربانی فرماؤ. اے ہلا پور کر دیو، ہلا پور کر دیو. نعرہ تکبیر، نعرہ رسالت. میں دعا دینا وا پنجتن پاک دا صدقہ 5 قدم جڑا حباب اگے آئے گا اللہ انہوں جلدی مدینہ وہا دے. پنجتن پاک دے صدقے 5 قدم اگے آ جاؤ. جے نزدیک ہو تو پھر 4 یار دا صدقہ 4 قدم اگے آ جاؤ. مہربانی فرماؤ حلا پھر کرے ہو. ماشاءاللہ رانا صاحب بڑی خوبصورت محفل سے جاندے نے. چاہے صحابہ دی ہوئے، چاہے ذکر اہل بیت دی ہوئے، چاہے مولا علی دی ہوئے، چاہے میلاد دی محفل ہوئے، رانا صاحب اپنے کردے بچے سجاندے نے. میں بس اے دسنا چاہوں گا اے نسبت والے نے. اے پائنہ اجاز اگے گزارش کرنا وا اس سٹیج تے تشریف لے آئیں. حاجی اشرف صاحب تے پائنہ